سب توں پہلے جو عرض کراں گا، اوہ نوجوان بندیاں دے بالخصوص توجہ دی ضرورت ہے اوہدے واسطے کہ جیہڑا ہوندا ہے نا لفظ، اہل علم وچ اوہدے دو معنی ہوندے نیں۔ معروف معنی ہر لفظ دے دو ہوندے نیں، اس نوں بڑے دھیان نال سن لینا۔ اک لغوی معنی ہوندا ہے اور اک اصطلاحی معنی ہوندا ہے۔ ٹھیک ہے؟ لغوی معنی اوہ ہوندا ہے جیہدے واسطے زبان دے اندر اوہ لفظ پہلی واری استعمال کیتا گیا اور کیتا جاندا رہیا۔ اور اصطلاحی معنی اوہ ہے کہ اہل زبان اور اہل علم نے اس معنی نوں کسے مخصوص مقام واسطے متعین کر دتا، مشہور کر دتا کہ ایہہ بنایا تے لفظ ایس واسطے گیا سی، پر ہن ایہدا اطلاق ایتھے ہووے کرے گا۔ ایہدی اک میں مثال پیش کرنا۔ سید، لفظ سید، عرب دی زبان وچ ایہہ لفظ استعمال ہوندا سی سردار واسطے۔ ٹھیک ہے، کس واسطے استعمال ہوندا سی؟ سردار واسطے۔ مثلاً کوئی وی کسے قوم دا سردار ہے تو اس نوں سید آکھیا جاندا ہے۔ جیسا کہ حضور نے فرمایا، سید القوم خادمہم، کہ قوم دا سید انہاں دا خادم ہوندا ہے۔ ایتھے معنی سردار لیا گیا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، رسول اللہ دے صحابی نیں حضرت سعد، آپ تشریف لائے تو صحابہ اور حضور بیٹھے سن۔ تو حضور نے صحابہ نوں فرمایا، قوموا الی سیدکم، اپنے سید دا استقبال اٹھ کے کرو۔ حالانکہ حضرت سعد انصاری نیں اور صحابی نیں، لیکن انہاں واسطے رسول اللہ نے سید دا لفظ استعمال فرمایا کہ قوموا الی سیدکم۔ حضرت ابو بکر اور حضرت عمر واسطے حضور نے فرمایا، ابو بکر و عمر سیدا کہول اہل الجنۃ۔ ابو بکر تے عمر بڈھیاں جنتیاں دے سید نیں، سردار نیں۔ تو اس جگہ تے وی لفظ سید دا استعمال سردار دے معنیاں وچ۔ آپ نوں سمجھ آ رہی؟ اور ارشاد فرمایا حضرت عمر نے، ابو بکر سیدنا و اعتق سیدنا۔ ابو بکر وی ساڈا سردار ہے تے اوہنے ساڈے سردار نوں خرید کے آزاد کیتا ہے، یعنی حضرت بلال۔ تو سید دا لفظ استعمال ہوندا رہیا ہے عرب دے اندر وڈے بندے واسطے اور سردار واسطے، لیکن ایہہ لغوی معنی وچ استعمال ہوندا سی کہ لغت وچ سید دا معنی سردار ہے۔ امت دے اندر جدوں اس لفظ دا اطلاق اصطلاحاً فاطمہ زہرا دی اولاد واسطے استعمال ہونا شروع ہویا رسول اللہ دے حکم توں بعد، تو پھر ہن امت وچ سردار بڑے ہون گے، پر سید نہیں کوئی ہو سکدا، کیونکہ سید دا لفظ مخصوص ہو گیا اصطلاحاً آل رسول واسطے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ لہذا جتھے سید دا لفظ کسے نام نال لکھیا ہووے، اس لے ویکھاں گے کہ جے تے کسے فاطمہ زہرا دی اولاد دے فرد نال ہے، تے پھر اصطلاحی معنیاں وچ سید ہے۔ تے جے کسے فاطمہ زہرا دی اولاد توں علاوہ کسے بندے نال سید ہے، تے پھر او لغوی اعتبار نال ہے، او زہرا دی اولاد واسطے استعمال نہیں ہویا۔ لہذا لفظ سید دے اصطلاحی اور لغوی استعمال دے فرق نوں سمجھنا ضروری ہے۔ اسے طرح صاحب، صحابی، لغت دے اندر اس دا استعمال ہوندا سی ساتھی واسطے۔ توجہ ہے؟ اس دا استعمال ہوندا سی صاحب دا ساتھی واسطے۔ مثلاً اللہ قرآن وچ فرماندے نے، اصحاب کہف دا لفظ استعمال ہویا ہے۔ أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ اصحاب کہف اور اصحاب رقیم، انہاں واسطے قرآن وچ لفظ صحاب دا استعمال ہویا ہے۔ کیوں؟ حالانکہ ایہہ حضور توں صدیاں پہلے فوت ہو گئے۔ لہذا اس جگہ تے اصحاب دا لغوی معنی ساتھی مراد لیا جائے گا، نہ کہ اصحاب رسول۔ بات دی سمجھ آ گئی؟ قرآن پاک وچ آندا ہے، لفظ استعمال ہوندا ہے، أصحاب الميمنة وأصحاب المشأمة وأصحاب الأيكة وأصحاب الجنة وأصحاب النار۔ ایہہ جتنے لفظ استعمال ہوئے نے، ایہہ لغوی معنی وچ استعمال ہوئے نے، انہاں توں مراد ساتھی ہووے گا، نہ کہ رسول اللہ دے صحابہ۔ حضور سرکار دی امت وچ نبی پاک دی بعثت مبارکہ توں بعد، پھر بعد دی دنیا وچ اج تک جویں سید ہر سردار نوں آکھیا جاندا سی، ایویں صحابی ہر ساتھی نوں آکھیا جاندا سی۔ جویں ہن سید دا اطلاق صرف اولاد فاطمہ تے ہوندا ہے، ایویں ہن ہر صحابی دا اطلاق رسول اللہ نوں ویکھن والیاں تے ہوندا ہے۔ آپ نوں مسئلہ سمجھ وچ نہیں آیا؟ اوہدی وجہ ایہہ وے کہ تھوڑا جیہا باریک سی تے اسی ذرا ٹھلا ٹھلا پین لے ہاں۔ باریک ذہن وچ نہیں گل آندی، لیکن کوشش کرو، مڑ سن لیا جے لے کے، ہو سکدا ہے تہانوں کسے ویلے سمجھ وچ گل بہہ جائے۔ لفظ دے اطلاق دا علم نہ ہونا بعض اوقات مسائل پیدا کردا ہے۔ جاہل لوگ آہندے، لو جی، قرآن وچ تے أصحاب النار، رسول اللہ دے صحابی دوزخی نے۔ ایہی جہالت دی علامت ہے۔ اگر ہر صحابی دا مطلب رسول اللہ دے صحابی نے، تے پھر کیا ہر سید دا معنی فاطمہ زہرا دی اولاد ہووے گا؟ جس طرح ہر جگہ تے سید دا مطلب اولاد فاطمہ نہیں، اس طرح ہر جگہ تے صحابی دا مطلب رسول اللہ دے صحابی نہیں۔ کون نے صحابی؟ سب توں پہلے ایہہ یاد رکھو، صحابیت واسطے حضور نوں تکنا شرط ہے۔ جس حضور نوں نہیں تکیا، اوہ صحابی، اور جن نے حضور نوں تکیا ہے اور کلمہ نہیں پڑھیا، اوہ وی صحابی نہیں۔ ہن جیہڑے جیہڑے بندے باہر نکلدے جاندے نے، انہاں نوں سمجھدے جاوے۔ جنہاں حضور نوں تکیا نہیں، اوہ وی صحابی نہیں۔ جنہاں تکیا اور کلمہ نہیں پڑھیا، اوہ وی صحابی نہیں۔ جنہاں تکیا ہے اور کلمہ نہیں پڑھیا، حضور دے وصال توں بعد کلمہ پڑھیا ہے، تکیا ہے پر تک کے پڑھیا نہ، پچھے پڑھیا، اوہ وی صحابی نہیں۔ اور جنہاں نے نبی سرکار نوں تکیا اور کلمہ پڑھیا، پر اندروں نہ پڑھیا، اوہ منافق نے، اوہ وی صحابی نہیں۔ جنہاں تکیا اور اتوں تکیا، اندروں نہ تکیا، اوہ منافق نے، اوہ وی صحابی۔ آ بھائی ساؤنڈ والیا، اینوں تھوڑا جیہا کھول چھڈ، ایہہ چلان واسطے ہی ہے۔ اوہ وی صحابی نہیں۔ مہربانی، ذرا سمجھ لینا۔ جنہاں رسول اللہ سرکار نوں تکیا اور کلمہ پڑھیا، لیکن حضور توں بعد کلمے توں بدل گئے، اوہ منافق وی نہیں، صحابی وی نہیں۔ قرآن انہاں نوں مرتد آکھیا، اوہ مرتد نے۔ نہ مرتد صحابی ہے، نہ منافق صحابی ہے۔ صحابی کون ہے؟ تو اہل السنہ کہندے نے، من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإسلام، جس بندے نے اندروں تے باہروں ایمان نال حضور نوں تکیا ہے اور حضور تے ایمان لیاندا ہے اور اس ایمان تے پھر اوہدی موت واقع ہو گئی ہے، اہل سنت دے نزدیک صحابی اوہ اے، اللہ دے نزدیک صحابی اوہ اے۔ توجہ ہے؟ لہذا جس بچے نے لغوی اور اصطلاحی معنی دے فرق نوں ہی نہیں سمجھیا، اوہ بندے پھر چائی پھردے ہوندے نے اشتہار، آ تسی ابو بکر دے نال وی سید لکھ چھڈیا ہے۔ انہاں نوں کملیاں نوں لغوی اور اصطلاحی معنیاں دا علم۔ ابوبکر صدیق نال لفظ سید دا اطلاق اصطلاحی معنیاں چ نہیں، لغوی معنیاں چ۔ حضرت سعد دے نام نال، سعد بن عبادہ دے نام نال لفظ دا استعمال لغوی ہے، اصطلاحی نہیں۔ قرآن پاک وچ عزیز مصر نوں وی سید آکھیا گیا، لیکن او سید اولاد فاطمہ اصطلاحی معنیاں دے اندر۔ ہن امت دے اندر سید لفظ دا اطلاق صرف اولاد زہرا پاک تے ہوئے گا۔ مولا علی دی وی باقی اولاد تے سید دا اطلاق نہیں ہوئے گا۔ مثلاً اعوان مولا علی دی اولاد نے، پر سید نہیں۔ اعوان مولا علی دی اولاد ہے نے، پر سید نہیں۔ سید او نے جیہڑے زہرا پاک دی اولاد۔ آپ نوں مسئلہ سمجھ آ گیا؟ تو اہل السنہ دے نزدیک صحابی فقط او اے جس نے ایمان لیاندا اندروں اور باہروں، حضور دی زیارت کیتی اور اوہدے اتے مڑ ساری زندگی موت تک کھڑا رہیا اور اوہدا خاتمہ ایمان تے ہویا، او صحابی ہے۔ بندے پرابلم ایہہ کردے نے حضرت صاحب، منافقاں دیاں روایتاں صحابہ تے فٹ کر کے آہندے نے، انج دے جے صحابی۔ میں آکھیا، بھائی جی، تسی روایت منافقاں والی پھدی اے تے لیندے صحابہ تے پئے ہو۔ آہ خربوزیاں دا ڈھیر ہے نا، مٹھیاں خربوزیاں۔ کسے شرارتی بندے نے اتے دو ترے تمے رکھ چھڈے۔ توجہ ہے کہ نہ؟ شرارتی بندے سن، انہاں اتے دو ترے تمے رکھ چھڈے، بئی انہاں دا وی رنگ رلدا ملدا ہے، سائز وی تقریباً رلدا ملدا ہے۔ او بندہ آیا، اس ڈھیر توں پہلا خربوزہ پھدنا، اونوں پتہ نہ، اس ہن تما پھد لیا، اونوں چک ماریا سی۔ کھان لگا ہے، پیا آہندا ہے، یار ایڈے کوڑے ہوندے نہیں۔ اے کی ڈھیر لایا زہر دا؟ چا ایتھوں، توں تے سارا مال ہی دو نمبر رکھیا ہے۔ ہن گناہ ہوندا وی کوئی نہیں۔ کوئی سیاݨا آوے، اوندے ہتھ وچ تما لے لوے تے خربوزہ پھدا کے آکھے، بھائی جی، کھاندے تما پئے ہو، گل خربوزے دی پئے کردے ہو۔ تما کھا کے خربوزے دا گلہ نہ کرو، تہاڈی مہربانی۔ انہاں آکھیا، اسی بخاری چوں لئی اے، مسلم چوں لئی اے، مشکات چوں لئی اے۔ میں آکھیا، او ڈھیر تے خربوزیاں دا ہی آ، پر تساں وچوں تما پھد لیا۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ کجھ پھد لیندے نے تے کجھ کملے وچ شرارتی کھلوتے ہوندے نے، او آپ پھد کے انہاں نوں آہندے نے، آ منہ وچ پا لا۔ او تما کھا کے تے گلہ خربوزیاں دا پئے کردے۔ منافقاں والی روایت پھد کے رسول اللہ دے صحابہ تے اعتراض نہ کرو، رسول اللہ سرکار دے صحابہ ہون، حضور دے ساتھی ہون۔ متوجہ ہوئے کہ کوئی نہ؟ اے کیویں ہو سکدا ہے کہ صحابی رسول اللہ دے ہون تے فیر انہاں چ وفا نہ ہووے؟ میرے نبی سرکار دے سارے صحابہ اللہ چن کے حضور نوں عطا فرمائے۔ تے منافق دی ساڈے نال گل نہ کرو۔ مرتد جیہڑے آکھے جی بڑے بندے بدل گئے، میں کہیا جیہڑے بدل گئے او لعنتی ہے، انہاں نوں پراں چھڈ دے، انہاں دی اسی گل ہی نہیں کردے پئے۔ جیہڑے اندروں نہ آئے تے باہروں آئے، میں کہیا او جہنم دا بالن نے، اسی انہاں دی گل ہی نہیں کردے۔ تسی کنہاں دی کردے ہو؟ میں کہیا اسی انہاں دی کرنے آں جن دی اللہ دا قرآن پیا کردا ہے۔ او کون نے جنہاں نوں اللہ دے قرآن پاس کیتا ہے؟ اللہ فرماندے نے، والسابقون الأولون من المهاجرين والأنصار۔ والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه۔ اسی گل انہاں دی کرنے آں جنہاں نال اللہ آپ راضی ہون دا اعلان کر چھڑیا ہے۔